پاکستان آرمی، نمبراں لگ گئے، اک بندہ ہو یار۔ کامی بھٹی دی کبڈی اے۔ سامنے چار جاپھی نیں، اک بنے دتو بلوچ، نال فیصل بھٹی تے نال ہی عرفان مہر۔ لو چار تگڑے جاپھی، افضال بھٹی، کون لگے گا اک واری؟ تگڑا چل رہیا مقابلہ، اک توں اک ودھ شہزادہ جاپھی۔ لو وڈا جوڑ اے دونوں آرمی دے، عرفان تے۔ چک نمبر 7، 11 چیچا وطنی، 6، 12۔ سامنے مدثر سندھو، سیب گجر، نال ہی فہد جٹ تے فوجی شہباز۔ پچھلے چار میچاں دے دوواں the best جاپھی بنیا منڈا۔ اج لگے گا پتہ کہ نمبر ہو گیا افضال بھٹی دا، نمبر کمانڈر دے کھاتے۔ انٹرنیشنل لیول the kabaddi کھیلن دا وڈا تجربہ رکھن والا منڈا۔ چک نمبر 42 EB، ڈلن بنگلہ، تحصیل بورے والا، پاؤندا ہویا کبڈی سامنے۔ آہ دیکھو جی، وڈے جاپھی دے وچوں کڈھ کے ٹچ ماریا منڈے نے۔ عرفان مہر تے برابر ابرار گجر۔ پچھے لکیر تے لو۔ ہیلو جی، فوجی شہباز تے شہزاد، شہباز تے شہزاد۔ کہندے نیں فوجی شہباز نے تگڑا۔ سیمی ڈوگر دی کبڈی اے۔ سامنے چار جاپھی، 6، 12۔ اور جناب سردار ماجد ڈوگر صاحب، توجہ کرنی اے۔ لو پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ نمبر 40 غلام مرتضیٰ پپو جٹ دی ٹیم دا۔ 40 سوہنیا پا کبڈی۔ ہن تاڑی مارو یار۔ کبڈر دا نام اے راجہ حیدر۔ ہائے تیرے صدقے شہزادیا۔ سیبا گجر تے راجہ حیدر، دوویں شہزادے بالکل، اور جی ایس سی دیا، بالکل پیار نال منڈے دا ہتھ پھڑیا، لیکن نمبر ہو گیا ریڈر دے کھاتے جی۔ عامر بتھرا، پنڈ پکی چودل، کسووال، پاکستان آرمی دا شہزادہ ریڈر کبڈی اتے نوجوان سردار ماجد ڈوگر صاحب، چوہدری اختر گجر صاحب، ساڈے اج دے مہمان معزز، انہاں دے ہمراہ چوہدری جوار گجر صاحب۔ لو 11 والے تاڑی مارو کری، تہاڈا پتر اے، تہاڈا اپنا ویر اے، دتو بلوچ۔ اگر جپھا مارے تاں سٹیج تے پورا یار بکنے، لیکن نمبر ہو گیا ریڈر دا، نمبر عامر بتھرے دا، نمبر استاد پپو جٹ دی ٹیم دا۔ اگلی کبڈی فیر پائے گا مانا جٹ، چوہدری شرار بلا صاحب، چوہدری منیب صاحب، ادھرلے پاسے ٹچ کیہنوں ہے جی؟ جی، نمبر ہو گیا مانے جٹ دا۔ دوناں بنے برابری دے پوائنٹ جا رہا بھائی، تگڑا کبڈی مقابلہ۔ لو فیر کبڈی پائے گا ریڈر۔ اک واری کبڈر دا نام اے کامران بھٹی۔ جی، دتو بولنا ٹکرائیے۔ لو اگلی کبڈی پا رہیا فیر اک واری افضال بھٹی۔ افضال بھٹی دی پئی کبڈی۔ چوہدری اظہر رحیم گجر صاحب 8612 توں کبڈی دے منے پرمانے پروموٹر ایس ویلے کبڈی انجوائے کر رہے نیں۔ چل سارے پا کبڈی۔ فیر اک بنے فہد جٹ تے نال ہی مدثر سندھو جٹ۔ لو فہد حمزہ۔ جی، جی، جی۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ڈبل کٹ دا اشارہ ہویا۔ ابرار دی پہلی کبڈی ہے نوجوان دی، 42 EB۔ فوجی مراد تار صاحب، قمر رشید ساجن دے بالکل سامنے کبڈی ایس ویلے چل رہی ہے، پر دیکھنا پئے گا کہ کون جاپھی جپھا لائے گا۔ اک بنے وڈا جاپھی ہے، ہائے ہائے، وچوں کڈھ کے ٹچ ماریا، نمبر ہو جاپھی دا۔ استاد غلام مصطفیٰ پپو جٹ کبڈی کلب اور انہاں ساڈے شانی فین والے، ویلکم زندہ باد جی۔ کبڈی فیر پائے گا شہزاد بھٹی، مدثر سندھو تے شہزاد بھٹی۔ کیا بات ہے، دونوں سپر سٹار کبڈی دے۔ اک بنے تجربہ، اک بنے جوانی۔ ایہہ انج ای ہے جیویں مصطفیٰ بی تے سجاد گجر۔ انج ای، ہائے ہائے ہائے۔ بھٹی تے سندھو، سندھو تے بھٹی۔ ہائے ہائے تیرے۔ جی، کبڈی دے فیر گیا ریڈر دا نام ہے نسیم ڈوگر۔ اس ٹائم کبڈی نوں انجوائے کردا ہویا سردار ماجد ڈوگر صاحب، توجہ کرنی ہے۔ منڈا برادری دا گیا جے، اگوں لگ گیا افضال بھٹی۔ بلے بلے بلے۔ جی، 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 کبڈی پائے گا مانا جٹ، رانا آصف صاحب اور اوہناں دے نال مدثر سنگھ، تاڑی مارو یار۔ آ جی شیرا، بلے، بلے، بلے۔ نمبر ہو گیا ریڈر۔ چل وی سوہنیا، پا کبڈی، رانا صداقت صاحب، حاجی احسان ڈوگر صاحب، ویلکم، شکریہ، مہربانی۔ ساڈے اج دے مہمان جناب چوہدری افضل گجر صاحب ولوں اپنی آمد تے 500 روپیہ انعام بطور اناؤنسر، شکریہ، مہربانی، زندہ باد۔ چوہدری جبار گجر صاحب، ویل ڈن جناب، بڑی مہربانی۔ چوہدری شرار بلا صاحب، لوک کبڈی لگا پھر عامر بکھرا، سردار ماجد ڈوگر صاحب 47 بارہ، ویل ڈن، شکریہ، مہربانی جی۔ حیدر فیر کبڈی پائے گا کہ حیدر کھیڈ کبڈی اندر ہویا انج دا ببر شیر، وڑدا ہے جس جوں اندر، اوہ لیندا بھیڈاں گھیر۔ ایہنے انج کبڈی کھیڈی، ایہدی جگ وچ پئی پکار، ایہنے جاپھی کوئی نہیں چھڈیا، ایہدی شیرا جی للکار۔ جاپھی لگا فوجی شہباز، فوجی شہباز۔ پچھلے دن اپنا استاد بلے والے میچ دے بیسٹ جاپھی بنیا۔ اے تیرے صدقے راجا، اے تیرے صدقے۔ حیدر سٹیج تے آوے راجا، اک واری آ جا۔ راجے حیدر واسطے سٹیج تے اشارہ ہے جے۔ چل سوہنیا، پا کبڈی، سردار ماجد ڈوگر صاحب، چوہدری افضل گجر صاحب، جنہاں والوں 500 روپیہ انعام میری واپس، شکریہ، مہربانی۔ ادھرلے پاسے فیر کامی تکی۔ گڈ، شاباش۔ راجے حیدر واسطے۔ اگلی کبڈی فیر پائے گا، ریڈر دا نام اک واری افضال بھٹی، بابے رجب بھٹی دا ببر شیر پتر۔ ایس ٹائم چاچا ارشاد بھٹی وی آ رہے نیں، ویل ڈن، زندہ باد۔ کبڈی دا گیا منڈا، آ لگا سی با گجر، سیب گجر، تے او تیری خیر بھٹی۔ او جی، او گجرا، حسیب واسطے تاڑی مارو یار۔ کمال دا جپھا ہے۔ استاد پپو جٹ جی دے میرے نے ایس ویلے کول بھٹی وی پورا انجوائے کر رہے نیں۔ ہائے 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 ہائے۔ آ جی، او گجرا۔ جی، او گجرا۔ اسٹیج تے گجر چوہدری اظہر رحیم گجر صاحب، چوہدری زین العابدین گجر، چوہدری افضل گجر، شیخ شبیر احمد صاحب، ایس ٹائم ساڈے سٹیج تے بیٹھے بھرپور حوصلہ افزائی کر رہے نیں۔ کبڈی فیر پائے گا ابرار پٹھا، بالکل کبڈی برابر جا رہی ہے۔ جتو بلوچ۔ ادھر لگ گیا فیر منڈا افضل بھٹی، افضل بھٹی لگا تگڑا جاپھی ہے تے ابرار پٹھا۔ ہاں یار تیرے صدقے، زندہ باد۔ جی، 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 نمبر جاپھی دا۔ چوہدری افضل گجر صاحب ولوں ہر پلیئر دی حوصلہ افزائی اور 500 روپیہ بطور اناؤنسر انعام میرے واسطے انعام، شکریہ، مہربانی۔ لو کبڈی دے فیر اک واری شہزاد بھٹی، شہزاد بھٹی دے گگی لگیا سامنے۔ آ جی جاپھی، گٹ پھڑ لیا، پر بھٹی بڑا سپیڈر ریڈر ہے اور سیال دا شاگرد ہے۔ لو کبڈی فیر پایا اک واری کامران کامی بھٹی، پاکستان آرمی نال تعلق نوجوان دا۔ دتو بلوچ لگا جے، دتو بلوچ تے کامی بھٹی، تہاڈے پنڈ دا پتر لگ گیا، کرو کیا بات ہے۔ جی جناب، چوہدری اظہر رحیم گجر صاحب، سردار ماجد ڈوگر صاحب، اوہناں ولوں وی میرے واسطے 500-500 روپیہ انعام آئی نال، شکریہ، مہربانی، زندہ باد۔ چوہدری اظہر رحیم گجر صاحب 8612 اور اوہناں دے ہمراہ سردار ماجد ڈوگر صاحب 4712۔ لو جاپھی دا نام ہے فہد جٹ تے ساہی دا نام ہے مانا جٹ تے ریفری ہے کھالو جٹ۔ آ تیرے صدقے۔ نمبر ہو گیا سیکنڈ دے کھاتے۔ چل سوہنیا، پا کبڈی۔ اگلی کبڈی فیر پائے گا نسیم ڈوگر، شیخ شبیر احمد صاحب پٹیالے۔ اور تیرے صدقے۔ مقصود بلی ڈوگر صاحب، شکریہ، مہربانی۔ حاجی احسان ڈوگر صاحب اور سردار احسن ڈوگر صاحب، سردار حیدر ڈوگر صاحب۔ ادھرلے پاسے جاپھی لگ گیا فہد جٹ تے ریڈر حیدر راجہ۔ بلے بلے، کیا بات ہے، تگڑا جوڑ، اک واری لگے گا پتہ جائے گی۔ بلے بلے، کیا بات جناب، اج دا خوبصورت اعلیٰ مقابلہ۔ فیکا گجر جی توجہ کرنی ہے۔ فیکا گجر وی اپنے وقت دا سان کبڈی پلیئر ہویا اس پنڈ دا۔ نمبر ہو گیا فہد جٹ دا، نمبر ہو گیا 7۔ کہے جا رہے نیں، کوئی گل نہیں۔ چل سوہنیا۔ چوہدری افضل گجر صاحب، صدر سبزی منڈی میاں چیچہ وطنی والے، اوہناں ولوں 1000 روپیہ انعام بطور اناؤنسر، شکریہ، مہربانی۔ چوہدری افضل گجر صاحب، صدر سبزی منڈی میاں تحصیل چیچہ وطنی، ادھرلے بنے فیصل بھٹی تے عامر وتھرا، ارشاد بھٹی جی توجہ۔ حاجی حفیظ الرحمان صاحب ولوں 1000 روپیہ انعام جناب، شکریہ، مہربانی۔ کبڈی فیر پائے گا افضال بھٹی، چودھری اسد جٹ، رانا وقاص، ڈاکٹر اشرف، بڑا انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ آ لگ گیا شمال فوجی، ہن نہیں، آ تیرے صدقے۔ بھٹی کہندا میں جاواں گا۔ رجب بھٹی دا ببر شیر پتر، سمے جٹ دا شاگرد اے، پر اگوں وی جاپھی پہاڑ کہندے نیں۔ اے جی، اے جی۔ بلے، بلے، بلے۔ چودھری افضل گجر صاحب سعید منڈی والے، چودھری جبار گجر صاحب، چودھری شرار بلا صاحب، سردار ماجد ڈوگر صاحب، ویل ڈن جی، شکریہ، مہربانی۔ شہراز بھٹی کبڈی پا رہیا، اک واری فیر پاک پتن دی دھرتی اے۔ عارف سیال دا شاگرد منڈا کبڈی پاؤندا ہویا۔ چودھری افضل گجر ولوں ہر پلیئر دی حوصلہ افزائی اور نال ہی 1000 روپیہ میرے واسطے انعام آیا۔ استاد زبیر اللہ صاحب، انٹرنیشنل کبڈی پلیئر، استاد تنویر اللہ صاحب، فخر چیچہ وطنی، جناب چودھری افضل گجر صاحب، صدر صنعت منڈی تحصیل چیچہ وطنی، شکریہ، مہربانی، زندہ باد۔ رانا لو کبڈی فیر پائے گا ریڈر۔ اک واری کھیڈ میدان دے وچ نسیم ڈوگر، سردار بلی ڈوگر جی، توجہ کرنی، منڈا اپنا لگا جو، جاپھی لگا دتو بلوچ، دتو بلوچ تے سیمی ڈوگر، سیمی ڈوگر تے دتا۔ مہماناں واسطے تاڑی مارو بھائی یار۔ چودھری نعیم دیول صاحب، عمران جگا، کبڈی دے سپر سٹار کھلاڑی، حاجی احسان ڈوگر صاحب، ویلکم، زندہ باد۔ رانا علی صاحب، رانا صداقت صاحب، سیبا گجر تے مانا جٹ، سیبا گجر تے مانا، او جی او مانیا۔ بلے یار۔ اک بنے استاد جبار دا شاگرد اے، اک بنے استاد پپو دا شاگرد اے۔ مانا سٹیج تے آ بئی، مانا جٹ۔ مانا سٹیج تے آ۔ سردار ماجد ڈوگر صاحب 4712 چوں، اوہناں ولوں 1000 روپیہ انعام میرے واسطے۔ مانے جٹ دی اچھی کبڈی دے جناب پیار، زندہ باد، شکریہ۔ لو، عرفان مہر، اے تیرے صدقے، ایہہ وی منڈا 47 دا ہی اے۔ جی ہاں بشورا، عامر وتھرا، اے تیرے پیار۔ جی ہاں عرفان، زندہ باد۔ سردار ماجد ڈوگر صاحب۔ عرفان مہر نے تگڑا جپھا ماریا۔ کبڈی فیر پائے گا راجہ حیدر۔ عرفان بھا سٹیج تے آ، عرفان سٹیج تے نام لو اپنا۔ سردار ماجد ڈوگر صاحب، چودھری افضل گجر صاحب، چودھری جبار گجر صاحب، مدثر سندھو تے راجہ حیدر، وڈا تگڑا مقابلہ۔ بلے بلے جی۔ ہاں، تیرے صدقے۔ صدر صنعت منڈی تحصیل چیچہ وطنی، چودھری سردار ماجد ڈوگر صاحب، چودھری جبار گجر صاحب، چودھری شرار بلا صاحب، شکریہ، مہربانی، زندہ باد سارے۔ پہلی کبڈی ہاف توں بعد فیر اک واری شہزاد بھٹی دی پئی اے۔ سردار ماجد ڈوگر صاحب، چودھری افضل گجر صاحب، چودھری جبار اور جناب چودھری شرار بلا صاحب۔ لو کبڈی دا بھٹی، شیخ شبیر احمد صاحب بھٹے والے، 1000 روپیہ جناب، شکریہ، مہربانی۔ لگ گیا سامنے فوجی شہباز تے شہزاد بھٹی۔ جی بھٹیا۔ عارف سیال دا شاگرد اے۔ تگڑا تے خوبصورت پوائنٹ جوڑیا۔ لو کبڈی فیر پائے گا ریڈر۔ اک واری کبڈر دا نام اے کامران بھٹی۔ سامنے دتو، سرور جٹ تے عرفان علی۔ جٹ فیر کبڈی پائے گا۔ پنڈ 47 بہرحال چیچہ وطنی۔ شرار بلا جی توجہ کرنی اے۔ چودھری منیب صاحب، چودھری اظہر رحیم گجر صاحب 86 بہرحال، چودھری ظفر رحیم گجر صاحب پنجاب پولیس والے، ایہناں the brother. لو کبڈی دا منڈا مارنا۔ سبزی منڈی تحصیل چیچہ وطنی، اپنی آمد تے 1000 روپیہ انعام آیا، شکریہ مہربانی۔ مانے جٹ دی کبڈی اے، نسیم ڈوگر دی کبڈی۔ آ لگا جی سوار۔ اسداللہ چیمہ صاحب، اوہناں دے نال نال چودھری جمیل صاحب، چودھری رمضان صاحب، چودھری شرار بلا صاحب اور ساڈے رانا حسن صاحب، ویلکم، شکریہ مہربانی جی۔ سٹیج تے بیٹھے مہمان معظم جناب، بہت شکریہ مہربانی۔ کبڈی راجہ حیدر تے آئے ہوئے ہے انٹرنیشنل جاپھی لگا، تاڑی مارو یار، مدثر سندھو۔ او جی او چھٹا، ایس ویلے تگڑا جپھا مارن دی کوشش کر رہیا منڈا مدثر سندھو تے راجہ حیدر۔ پوائنٹ جاپھی دا جی۔ کیا بات ہے۔ سندھو آ بھائی، مدثر، سٹیج تے بھائی مدثر آؤ ذرا۔ لو کبڈی تے منڈا بھیج دیو۔ کبڈی تے فیر کامی، کامی بھٹی کبڈی پا رہیا۔ آن والے سارے مہماناں دا شکریہ، مہربانی۔ سردار آغا صاحب ولوں وی انعام اے۔ ادھر جتو بلوچ، اگر چودھری اصغر گجر صاحب، منڈا اپنا لگا جے۔ او تاڑی تاڑی والا۔ جی جی، جتو بلوچ، استاد جی گھڑی چیک کر کے، ٹائم، ٹائم، ٹائم۔ جتو بلوچ، چودھری صاحب 1000 روپیہ۔ چودھری جمیل صاحب ولوں 1000 روپیہ، اور تے لو۔ سردار آغا صاحب ولوں، کیا بات اے، 3000 دا جپھا جتو بلوچ، کیا بات اے، زندہ باد۔ اور پچھے چاچا۔ رانا حسن کو بلاؤ، اور پچھے یار۔ او چاچا۔ جی رانا حسن صاحب، چودھری شرار بلے نے وی 2000 روپے دتے نے چنگے جپھے دے، زندہ باد جی۔ ادھرلے پاسے فیر کبڈی دا ساحل جٹ لگا، ساحل جٹ۔ جی سوہنیا، چودھری اصغر صاحب انٹرنیشنل پلیئر the پتر اے۔ زندہ باد انٹرنیشنل پلیئر the پتر اے۔ ایس ویلے تگڑا جپھا مار کے نمبر جوڑے اپنی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی فیر پائے گا امر وتھرا، وتھرے دی پئی کبڈی۔ اوہو، ایہہ کون لگا جے؟ افضال بھٹی لگا جے۔ نمبر ہو گیا فیر ریڈر دا۔ انٹرنیشنل کبڈی پلیئر، اینی ببر شیر پتر، ہلکی جیہی سٹ لگی، اللہ پاک سلامت رکھے۔ آ کے کپڑا دے یار نال۔ چلو بھائی، کبڈی کون پا رہیا فیر اک واری؟ مانا۔ سندھو لگا سی مانا۔ لے گیا نمبر۔ گجر صاحب، چودھری شاہل گجر صاحب ساڈے سبزی منڈی والے۔ چل سوہنیا، کبڈی تے فیر منڈا گا ریڈر۔ آیا لگا سامنے سر اپنا سلو جٹ۔ گڈ، شاباش۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ ڈاکٹر اشرف صاحب، رانا وقاص صاحب، اسد جٹ، سارے دعا کرو یا اللہ، جتی جپھے ماری جاوے۔ اگلی کبڈی کون پائے گا فیر اک واری؟ ریڈر دا نام اے راجہ حیدر، تے اسی بد گجر لگا سی، لیکن گل نہیں بنی۔ نمبر ہو گیا ریڈر دا۔ چودھری اختر گجر صاحب، صدر سبزی منڈی چیچہ وطنی، اوہناں ولوں 1000 روپیہ انعام آیا، شکریہ، مہربانی، زندہ باد۔ کبڈی دے ڈاکٹر شاہد کبڈی پا رہیا فیر اک واری، 7/11 دی سرزمین استاد پپو دا شاگرد، اگوں لگ گیا سرور جٹ۔ سردار ماجد دی توجہ، منڈا اپنا لگا جے، بلکہ بھائی لگا جے اپنا۔ اک واری سلو جٹ دی تاڑی مارو یار، بلے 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 یار۔ بڑا ماریا اپنے اوہناں نے۔ او بلے یار، دیکھو، ہر جپھے دا بچ کے تھوڑے اگے تک۔ چودھری جمیل صاحب دا نام اے، جتو جنے جپھے مارے، ہر جپھے دا 1000 روپیہ انعام اے۔ چودھری جمیل صاحب، ویلکم جناب، زندہ باد، شکریہ۔ چودھری اصغر گجر صاحب ولوں وی وڈے انعامات، ہر جپھے دا ہزاراں روپیہ۔ آؤ جی، آؤ جی۔ اللہ دی قسم اے، اج دے تیسرے میچ 10 جاپھی۔ چودھری شکیل صاحب، آؤ آؤ، تسی کسے دوست دا اج فیر دینا پینا لگدا۔ 17 12، شکریہ، مہربانی، زندہ باد۔ فیر کبڈی پائے گا نسیم ڈوگر۔ چڑھ چڑھ چنا سوہنیا تے کر روشنائیاں وے، ویکھ کے تینوں وطن دیاں کدی یاداں آئیاں وے۔ او نہیں بھلایا بھلدیاں او پپلاں دیاں چھاواں۔ سوہنے اور نسیم ڈوگر۔ چل وی کبڈی فیر پائے گا۔ ویکھ ذرا کبڈی کون پا رہیا؟ شہزاد بھٹی۔ پاک پتن دا علاقہ، بابا فرید دی نگری۔ سامنے ویکھنا پئے گا اک بنے اپنا مدثر سندھو، ساحل جٹ، فوجی شہباز۔ اک پنڈ دے چار سپر سٹار جاپھی نیں استاد پپو جٹ دی ٹیم دے۔ آئے ہوئے، ساحل جٹ، ساحل جٹ، کیا بات ہے۔ پچھلی جمعہ رات منڈا پکے دی 10 لاکھ دا۔ صاحب پٹھے والے، 1000 روپیہ انعام جناب، شکریہ، مہربانی۔ چوہدری اظہر رحیم گجر صاحب، بردر آف چوہدری ظفر رحیم گجر۔ لو کبڈی فیر پا گیا ریڈر۔ اک واری کامران بھٹی، سرور، سرور، سرور تے کامی، بلے، شہزادہ جاپھی دے تگڑا ریڈر۔ ہائے، ہائے جی، ایہہ سلو استاد۔ کاشف صاحب، اور جناب سردار مقصود ڈوگر صاحب، رانا اعجاز صاحب، چک نمبر 4، چودھری قاسم آباد، ویلکم، شکریہ، زندہ باد۔ حیدر راجہ تے مدثر سندھو، سندھو تے راجہ، سندھو جٹ تے حیدر۔ ہاں جی، نمبر راجہ حیدر دا، نمبر کبڈی۔ 1000 روپیہ ہر جپھے دے اور کمنٹیٹر دی حوصلہ افزائی، شکریہ، مہربانی، زندہ باد۔ رانا حسن صاحب، چوہدری رمضان صاحب، چوہدری شرار بلا صاحب۔ لو کبڈی دے اتے منڈا گیا جی فیر اک واری نسیمی ڈوگر، پار خان۔ ایڈی جلدی۔ او یار۔ چوہدری عظمت وڑائچ صاحب، چوہدری علی بھاوا صاحب، ویلکم جناب، خوش آمدید جی۔ کبڈی دے فیر سی اپنا محمد چوہدری صاحب، مہربانی، زندہ باد۔ کبڈی پائے گا فیر کوئی ڈاکٹر شاہد، استاد پپو جٹ دا شاگرد، استاد بلے گجر دے بالکل سامنے۔ اگلا اعلان کیہنے کراؤنا کبڈی دا ہن؟ لو کبڈی دتی بلاؤ، جاپھی لگا جپھا مارے، 1000 روپیہ چوہدری جمیل ولوں، چوہدری جمیل ولوں، چوہدری اصغر گجر ولوں۔ اے جی اچھا، اے جی شیرا، گڈ یار، دیکھو ادھر آوے، دیکھو، آیا، آیا، بھج گئے۔ چوہدری منیب صاحب نے 2000 روپیہ انعام آیا، دتو گوجرا واسطے تے میرے واسطے۔ شکریہ جناب، مہربانی جی۔ اذان آ رہی ہے۔ جی، اذان توں بعد فیر کبڈی پائے گا۔ ریڈر دا نام ہے ایس ٹائم کامران بھٹی۔ چوہدری منیب ولوں 1000 روپیہ دتو واسطے، 1000 روپیہ میرے لئی جناب، شکریہ، مہربانی۔ لو فیر ویکھنا پئے گا کامی بھٹی تے دتو بلوچ، دتو بلوچ وڈا جاپھی ہے، کامی بھٹی وی سپر سٹار ریڈر، کامی تے دتو۔ پارا فیر کوئی ریڈر دا نام ہے راجہ حیدر، چک نمبر 41، 14 کسووال۔ سامنے ویکھنا پئے گا۔ اے فوجی سوال، اے جی، اے فوجی جی، اے فوجی استاد پپو جی، منڈا بس کر کے جانا گول اج۔ لگاتار تناں میچ دا 10 جاپھی۔ چوہدری شکیل صاحب واسطہ آئے، توجہ کرنی ہے۔ جاپھی اپنا لگا ہے۔ چوہدری ثاقب جٹ تے شمیر جٹ۔ تھوڑے پچھے کراؤ۔ کبڈی کون پا رہا فیر اک واری؟ ریڈر دا نام ہے نسیم ڈوگر۔ سیمی ڈوگر دی پئی ہوئی کبڈی۔ چوہدری اصغر گجر صاحب، صدر سبزہ منڈی تحصیل چیچہ وطنی۔ اک واری فیر 1000 روپیہ انعام ہے جناب، بہت شکریہ، مہربانی۔ او لگا فیصل بھٹی۔ جی جی، استاد ارشاد بھٹی دا پتر۔ میچ مکمل ہو گیا جی۔